امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیویں انقلاب پیدا کیتا، کیویں قوم دے اندر تبدیلی پیدا کیتی، کیویں عدل و انصاف قائم کیتا، اور کس طرح میرے پاک نبی نے حکومت کی تھی۔ اللہ اکبر، قربان جائیے میرے پیارے نبی دے انقلاب دے، بغیر جنگ تو، بغیر دنگا فساد تو، بغیر کبر و نخوت تو، بغیر تکبر بینی تو، میرے پاک نبی نے بغیر مال و دولت دے، جاؤ حشمت دے لالچ تو، بغیر کسی منصب اور عہدے دے لالچ تو، میرے پاک نبی نے ایسا انقلاب پیدا کیتا۔ سردار، بڑے بڑے سردار، چودھری، مالدار، صاحب ثروت میرے نبی دے غلام بن گئے۔ ابو بکر صدیق ورگے رضی اللہ عنہ، حضرت عمر فاروق ورگے، عثمان بن عفان ورگے، حضرت طلحہ ورگے، حضرت زبیر ورگے، حضرت عبد الرحمن بن عوف ورگے میرے پاک نبی دی صحبت وچ آئے، میرے نبی دے خادم بنے، رب نے دنیا دے بادشاہ بنا دیتے۔ اور انہاں وچوں کسی نوں بھی میرے نبی نے نہ عہدے دا لالچ دیتا ہے، نہ دولت دا لالچ دیتا ہے، نہ حکومت دا لالچ دیتا ہے، کوئی لالچ نہیں دیتا۔ بغیر لالچ دے، جاؤ حشمت دے، بغیر دولت دے، بڑے بڑے سردار میرے نبی دے گرویدہ ہو گئے، اور مسکین، یتیم، غریب، غلام، عباد میرے نبی نے انہوں نے بھی کوئی لالچ نہیں دیتا، وہ بھی میرے پیارے نبی دے خادم بن گئے۔ امیر بھی میرے نبی دے خادم، غریب بھی میرے نبی دے خادم، تنہا میرے نبی دی ذات، تنہا، کلے، کوئی دولت نہیں، کوئی پیچھے ساتھی نہیں، کوئی پیچھے سپورٹ نہیں، کلمہ حق بلند کیتا، عدل و انصاف کی گل کیتی، اصلاح کی گل کیتی، آخرت کی گل کیتی، اور اللہ دی توحید کا کلمہ بلند کیتا میرے نبی نے۔